वो देखो शर्म की बात है यार, आप लोग पहाड़ों पे रहते हैं और फिर भी पहाड़ों पे चलना नहीं आते यार। راغلی وو از ا ٹورسٹ لکدا سی بنور خلق راغلی او دا کم کٹنگ چکڑے ٹریز دا انتہائی ادا افسوس خبر دا تک چے دی سر چکم دے یو دی انوائرمنٹ چکم دے دا غی نقصان کیگی تے خلق نقصان کیگی دے ملک نقصان کیگی نو ساس نظم بے زیات دا خاص تے چے دا کلا ہم مکوے کو پرس کتاس تے ضرورت رازیم دل تکم ایکسٹرا چے دل تے پراتی یا مکم اٹھ یو ون خراب شوی وی اغین تاسو دغه کوي حکم چې دا صحیحونی دی او کم چې د جنگلات ته ایسه دا کم چې د گرین ښکاری دا ډیر غلط کار دی او تاسو کوشش کوئ چې دا مکوئ راستے پہ ہم جاتے ہیں وہ زیادہ کیا ہوا اللہ خیر کرے بہت زیادہ خطرناک ہے یہ دیکھو اور نیچے راستہ ہے اللہ خیر کرے یل لوگ اسے بہت چاہ سے اپنے ساتھ لے کر گھروں پہ جاتے ہیں اچھا تو ہم نے سوچا تھا کہ ہم بھی جو ہے نا وہ تھوڑا تھوڑا اکٹھے